خالی کی کائنات اس پاک بزن کے سچے بے اولادان و نیک صالح نرینہ اولاد عطا فرمائے، ہر بے گناہ قیدی و رہائی، بالخصوص اسیران ناموس رسالت نو با عزت رہائی نصیب فرمائے۔ خالی کی کائنات اس پاک سرزمین نو معاشی تجارتی اقتصادی ترقیاں دے نال نال نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے۔ جنہاں جنہاں اس سرزمین نو لٹیا، جنہاں قوم دا خون پسینہ چوسیا، جنہاں ظالم بدماش حکمرانہ نے عقیدہ ختم نبوت دے نقب زنی کی تھی، جنہاں وحشی اور پرندیاں نے ناموس رسالت نال غداری کی تھی، حضور دے دشمنہ نال پیار محبت دیاں پینکاں پڑھائیاں، جنہاں جنہاں نے گستاخان رسول نو فیسیلیٹیٹ کیتا، اور جنہاں جنہاں نے انہاں نو رہائیاں دے مجھدے سنائے، اللہ سب نو اور انہاں دی بدبودار نسلاں نو ذلیل و رسوا فرمائے۔ خالق کائنات اس پاک سرزمین نو کرپٹ بددینن سیکولر لبرل غلیظ حکمرانہ تو نجات عطا فرما کے رب ذوالجلال غیور اور باکردار اس ملک نو حکمران نصیب فرمائے۔ میں شکر گزار ہاں جواناں دا جنہاں نے تہاڈی زیارت دا موقع بخشیا، اور یقیناً بہت خوش نصیب اور بڑے تو صفا کمال لوگ ہو جڑے کریم آقا علیہ السلام دے ذکر لئی رات دے اس لمحے عقیدت محبت نال تمام تر مصروفیات تر کر کے جلوہ کر لو۔ اللہ اس پاک عزم نو ساڈے لئی نجات، اکابرین لئی درجات دی بلندی در سبب بنائے۔